السلام علیکم، میں مظہر ملک تے تساں دے پے وے یوٹیوب چینل پہوڑ بادشاہ۔ کیا حال چال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیریت ہے؟ امید کرنے سارے دوست ٹھیک ہو سکتے خیر خیریت نہ لسو۔ سٹارٹ کرنے آج دی مزیدار ویڈیو سٹارٹ کرنے تو پہلے سارے دوستوں کو ریکویسٹ ہے کہ سارا چینل پہوڑ بادشاہ کارکن تو سبسکرائب۔ جڑے دوست سب کو فیس بک تے دے وے اس والا پیج فیس بک پہوڑ بادشاہ فالو کر گن سو تے دوستوں تک پچھلی ویڈیو دے وچ دکھایا اپنی مسجد دا کام تھیندا پے تے تک دکھایا تے دسیا بھی ہا تے مسجد دی نا چھت دی ضرورت ہے، سامان گھننے چھت۔ باقی جرا نا مسجد دا چھت دا سامان اساں گھننا ہے ماشاءاللہ، رنگ شنگ بھی تھی گئے جڑے ٹیئر گارڈر جڑے ہن تے ان دے بعد ہن باقی اندا رہندا پے یعنی کہ ٹائل گھننی ہے، ٹائل گھن کے تے والی دی چھت پینے ہے تے تاکو آکے ہمیں بھی اگلی ویڈیو دے تاکو دکھے سان جرا مسجد تے جرا نا چھت دا سامان گھن سوں پہنچ جلدے پہ مسجد والے پاسے تاکو دکھے نے سامان تے باقی جڑے دوست مسجد وچ اگر کوئی حصہ ملاونا چاہے تو وہ دل کھول کے حصہ ملا سکتے، سارے نال رابطہ کر گن سی کمنٹ باکس دے وچ تے تاکو دکھے نے مسجد دا ماحول۔ اساں آ گئے ہیں مسجد وچ تاکو دکھے نے مسجد دا سامان دیکھ سو ماشاءاللہ، رنگ شنگ تھی گن ٹیئر گارڈر سارا کچھ اوکے ہے۔ باقی ہن ایک نا ٹائل کھٹتی پئی وہ ٹائل گھننی ہے، ٹائل گھن کے تے والے دی ماشاءاللہ چھت پینے ہے تے دے گھن سو سامان مسجد دا چھت دا سامان آیا پہ اے دیکھو 4 گارڈر ہیں، اے گارڈر جرا اے بیا رنگ دا پے تھیا، اے ہے ہمسایاں دا منگ کے نا اندی شٹرنگ واسطے اے جڑے گارڈر ہیں اے مسجد دے 4 گارڈر اے ٹیئر ہیں۔ باقی دیکھ سو ماشاءاللہ، جڑا دوست حصہ ملاونا چاہے مسجد دے وچ دل کھول کے حصہ ملا سکتے، اے دیکھ گنو چیک کر گنو ماشاءاللہ زبردست سوہنا کام دیندا پیا ساری مسجد دا، علاقے دی مسجد ہے۔ اے اگو اے برانڈے دی جڑے نا دیواراں اس طرح کھڑے برانڈا اتنا کن تیار تھیندا پے اے اتنا کنے برانڈا تیار تھیندا پے ماشاءاللہ، اتنا برانڈا ہو سی تے اے مسجد تھی گئی اپنی چھت تے گئی کھڑی آج ہفتہ تھی گیا کام رکیا پی آئی صرف تے سامان دے پچھو سامان آ گئے، باقی ہن کل یا پرسوں بلکہ ہفتے والی نہیں ماری نہ ہن ٹائل چیسوں ٹائل چا کے تے والی دی چھت پیسوں انشاءاللہ، اللہ تعالیٰ نے چاہا تاں دی چھت پیسوں چھت پا کے پچھو آ بستی پلستر تے فرش باقی اندا ور رہا تھی پلستر تے یعنی کہ فرش وغیرہ وہ بھی لوا تے والے سمجھنا کہ اللہ خیر کی تھی مسجد تیار ہے۔ باقی سارے دوستوں کو وہ ریکویسٹ ہے کہ اگر کوئی دوست بھی حصہ ملانا چاہتے مسجد دے وچ تو دل کھول کے حصہ ملا سکتے، باقی ملتے ہیں اگلی ویڈیو دے وچ، ملے تائیں سب کو دے سو اجازتاں، اوکے گڈ بائے، اللہ حافظ۔